اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعات وفي كل ساعة. کوشش کرو آمین سارے صاحبان، کیونکہ میں امام قائم امام منتقم دے ظہور و سلامتی دی خاطر دعا منگ رہے ہیں. او امام جن دی اساں تساں ریت ہے، اور جن بندے کو وقت دی حجت دی معرفت نہ ہوئے اس دی زندگی حیوان دی زندگی. اور امام قائم دا تیرے سارے پردے والے امام دا خون بہانے والی ہستی دا حکم پیغام بھی ایویں کہ مومنو اپنی زندگی دے حاجات دی خاطر بے شک دعاواں منگو، لیکن زیادہ تو زیادہ دعا میرے ظہور دی خاطر منگی کرو، جو میں ہن رت رو رو کے تھک پے، کیونکہ آقا تشریف لے آسن تے سیداں دے اجڑے ویڑے آباد حسن نکھڑی بھین بھرا کو مل سی جڑی اکبر اکبر کریں دی مر گئی. اکبر دے حصے دی بھین جہاں دا ملک الموت جو روح گنن آیا، ملک الموت دے پاس دیکھ کے آکھے توں اکبر ہے. آمین آکھو جو ہن نکھڑی بھین بھرا دا پلو بدھے. من ساعت اللہ و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہو ارزکا تو ان و تمتعہو فیہا طویلا. ادرکنی ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان، ادرکنی ادرکنی فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد و جل فرج آل محمد. جتنا جتنا توارے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو. سب تو پہلے میں دعا گو ہاں جمیع حاضرین دا اس مقام مقدس تے نیک ارادہ نال چل کے آیا. سارے دن دی ازاداری میرے پیارے بھرا عابد حسین دی صفے ازا وچھائی، تمام ذاکرین عزام دا پڑیا، میں حقیر دے ٹوٹے پھوٹے الفاظ چودن دی عزت دے صدقے خالق و مالک اپنی بارگاہ منظور دے مقبول فرمائے. میرے پیارے بھرا عابد حسین دے مار رزق دے وچ کریم اللہ دن دگنی رات چوگنی ترقی عنایت فرمائے. اجازت ہے الہیہ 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 نہیں کو بے ذاکر راندھن میں تحال ہی حاضر ہاں اگر باونے نہ میں دا گھر ہے تو سارا بھرا ہے نہ بسم اللہ تے میرے واسطے تو ساں کافی تو زیادہ ہو. جائے میں لے اٹھی کہ میں بہر گیا نا میں ہوں علیہ گل کی تھی کہ میں پڑھ دا پیاں بہادر پورج پہلی مرتبہ تے میں کہ ہون سن سی سا کو اوہ 70,000 فرشتہ مجمع جیڑا ہے انہا ٹور ونجن ہے تے پچھے انشاءاللہ تسا میرے واسے سوا لکھ ہوئے اللہ دی قسمیں اللہ خیر سلوات سارے صاحبان باواز بلند پڑھو. اللہ میرے بھرادی زندگی دراز فرماوے، اللہ تعالیٰ اندے کاروبار دے وچ رزق وچ برکت وسط پاوے، اندے بچڑان دی زندگی دراز ہوے، اے سلسلہ ازاداری انہاں دیاں نسلاں دے وچ قائم دائم رہے. اور میرے چھوٹے بھرا تے میرے سکے بھرا تے نکے بھرا زہد عباس بلوچ دی زبان کلام دے وچ کریم اللہ اثر و تاثیر نے بی بی کو عرشن دے بخت دے وے. تو میرے حاضر ہون دا مقصد چاچا بخشو خان دعا کرائے، تو
میرا حاضر ہون دا مقصد کوئی ذاکری منواون نہیں، آپ اچھا میں خطبہ ہی پڑھ دینا. ایک تو میں کوئی بخار انہوں چانس پہلا ہائی تے ولا امتحان ڈھیر سارا ہائی تے ہن تسا میں تھوڑا تھوڑا میرے نال تھی پوو تسا توجہ چکی تھی تے امام حسین دی قسم میں تو مجلس چنگی سن ویسے یہ تو نہیں کہ بہادر پوری نہ آیا تو بھی کہ نہیں نہ ویندا پورے ملک پاکستان دا ہک ہی جیاں ضلع نہیں جتھے بہ ویندے ہو میں تے میں نہ ویندا ہوا ایویں تھوڑا جتنا میرے نال مزاج رلاؤ تو میں ہر مقام تے بابا جی جتھے گیاں انہاں لفظاں تو میں اپنے بیان دا آغاز کیتے کہ میں ذاکر نہیں نہ ہی گناہگار انسان دی جرت طاقت ہے جو ذاکر سرواوے شبیر دا کیونکہ حسین اس دی عزت شخصیت دا نام ہے جہدا پہلا ذاکر خود خدا ہے. قرآن کریم وچ ذات اہدیت پہ فرمائیں دیئے جنہاں دا ذکر میں اللہ کرے نا تساں بھی انہاں دا ذکر کرو. خالق فرمائیں دے جنہاں دا ذاکر میں ہاں تساں بھی ذکر انہاں دا کرو. تو ذرا وہ ہستیاں تلاش کرو کہ وہ ذوات مقدسہ ہن کون جنہاں دے بارے اللہ پہ یاد ہے جو میں اللہ بھی انہاں دا ذاکر ہاں تساں بھی انہاں دا ذکر کرو تو وہ ہستیاں ہن کون. چلو کافی ساری زباناں ہن جڑیاں متحرک ہوئیاں دو چار لباں جنبش نہیں پکڑی انہاں دی حرکت جنبش دی خاطر دل چاہندا میں اس تو اگلی قرآن کریم دی آیت کریم دا ترجمہ گزارش کراں تاکہ سارے ہاتھ فضا اچ بلند بھی ہو ونجن ہر لب دے اتے علی علی دی گونج بھی آ جائے. اگلی آیت کریم دے وچ اور رب الارباب یعنی رباں دا وی رب آکھ رہے ہے جنہاں دا شکریہ ادا میں اللہ کریندا تساں بھی انہاں دا کرو. شکریہ ادا کیتا ویندے محسن دا جہاں دے بابا جی احسان ہون. ہن ذرا اپنے اذہان کو پرواز کراؤ ارض و سما دے وچ تے متلاشی بنو اس دے عزت شخصیت دے وہ ہستی ہے کون جڑی ہستی دے اللہ تے احسان ہن مخلوق خدا تے احسان ہن. تو میرے واجب الاحترام 18,000 جنس دا خالق تے مالک 18,000 جنس سمیت جس ہستی دا ممنون تے مشکور ہے اس ہستی دا نام حسین ابن علی. چلو ہن قابو تھی وائے بہادر پور والے بلوچ قوم دا آدمیاں تے سائیاں دا ادنا دیاں گدا گھر ہوں اتنے زمین کو قابو کرائے. قبلہ شمسی صاحب میں ایک ایو جی ستر آدھا جو ولدے سال تک ہی تھائیں بائے کہ تو علی علی کر کے داد دے ویں تیری داد دا وزن کم میں کنانی دے جملے دا وزن زیادہ ہے. خالق فرمائیں دے میں اللہ کم ہی فقط دو کرے نا یا میں اللہ 14 تے سلوات پڑھ دا یا میں اللہ 14 دے دشمن تے لانت کرے نا. انجنی نو حیات بلند کر کے گونج نعرے دی نجف تک جائے حیدری. میں بسم اللہ کروں ماشاءاللہ بڑی توجہ. اے جڑی تبرے والی عبادت ہر ممبر تے دسیندا اے بڑی ضروری ہے کہ کیتی کرو تے کہیں تو نہ ڈرے کرو. ہن تا بندہ کرے کیویں کچھ بندے ایو جے ہن جو بندہ اہل بیت دشمن تے لعنت کرے او آدن سا کو گالی میں ٹکڑ دے. توجہ ہے سہی آکھا جملہ تیریاں تمام تر عبادات دے وچوں سب تو زیادہ اجر اور سلے والی عبادت دا نام بھی تبر ہے یعنی لعنت کرنا کرنی کہیں دے تے بولو. ہاں یہ تک روایت دھیان کرائے نہ نہیں چاونا حکومت ڈھک دیں دی تے تھیندی 6 مہینے ضمانت ہی نہیں. یہ تو نہ دی برکت اللہ جانے منن دی کے برکت ہو
تو بندہ یہ دیا منحوس نہ چاہے کیوں جو حکومت ڈھک دے وے بندہ اوندا نہ چاہے انہوں نہ چاہے انہوں ختم قرآن دا ثواب مل ونجے أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن رحیم صلوات یہ صلوات تھکی ہوئی ہے ایک صلوات رل کے باواز بلند پر الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد صاحب تاج والمرا مکہ المدنی کی لاو فی شاؤ نہیں وما ارسلک الا رحمت للعالمین والا خیئی و وزیرہی و مشیرہی و بلو امہی و وارث علمہی علم الاولین والا سیدت جلیلت المخدوم میں بسم اللہ کراں جڑے سید بیٹھے ہو میں بابا جی تواری ہوں دادی تے سلام پیش کیتا ہے جدا نبیاں دا سردار اٹھ کے استقبال کرے عزت کیتی کر دھیاں دی تھی اللہ دی کمزور مخلوق ہے خدا دی نمانی راکھی دا نام ای دی پیغمبر بڑی عزت رسائی دی دی جڈن بھی آویا پیغمبر اٹھے ہو جد واسطے بابا اٹھی کھڑدا وا چار گھنٹے کھڑی رہی ہے اللہ تیری ہائے قبول کرے دیکھو آدھے ان الفاظ تے ماں تو ام ابیا بتول میری دھی نہیں میری ماں جڑے سید بیٹھے ہو جے کو محمد ماں سنے دا ہوا چار گھنٹے کھڑی رہی ہے آ سیدت النساء العالمین اکھاں بند کر کے صلوات سما سلام تو سلام مولا حسن الامیر
والا حسین الغریب عجیب قسمت بطول دے پتر دی ہی کمیر دوجا غریب کر میرے اتنے سوال غلام باز خان دس دس دوئیں بطول دے پتر دوواں دا محمد مارا بڑے آئے ایک آخیا امیر دوجے کو آخیا غریب فرق بیان کر بہادر پورا لے او بندہ کہڑے جے دا سینے تے نہ آوے علم دی قسم ہے جڑا امیر آئی اوندے جنازے تیر غریب دا جنازہ تیرا تے آ آفرین حکیم بن دے سارے ہاتھ آ گئے اللہ دی فی وقت ودائی من الخیام یا علی و یا معصوم علیکن منی سلام بی بی آدی کیوں غیر واگ کھڑو گیا ہے خیمے لانگیا ویر شبیر جڑا تیر لگئی پیشانی وچ بند خون کری تھکائے نہیں نیاز میں نوکر کیونکہ آخری مکانے بابا اپنی بیٹی کو بلاویں تھائیں جھولی چ ایک واپس ماواں دو نہ ونجنڈے وے کیونکہ سید آدی ہے اتھائیں کو کہیں کچھ نہیں آکھنا دا محرم آئی کئے ٹیجری آئی جمعے دریاں کربلا دا میدان ایو جری چار سالاں دی حسین دی دھی آئی او بہادر پورا لیو جڑی دامی دی ساری رات جاگ دی رہی ہے دامی دری پیشی تے آئے آلی ادا برکا بغیر بازو دے من دریا تے جھن پیے کوئی نہیں بچ گیا غریب دا ستویں کنا دے باروں آ رکے شبیر اندروں آ کھڑیے ہمشیر رو رو کے آدھی کھڑیے کیوں غیر واگ کھڑو گیا ہے تے خیمے لانگیا ویر شبیر جڑا تیر لگئی پیشانی وچ بند خون کری ہمشیر شبیر فرمیند فقط میری پیشانی زخمی نہیں حقال مار کے دینا لیا میرے بدانی چھ تیر ترٹ گئے رو رو کے دی گھڑیے جڑے تان نازے گا اللہ اوہ ماتم وزدے جڑے ہاتھ اٹھے اللہ تیرا ماتم قبول کرے بیبیاں دیے جڑے تن نازک وچ ترٹ گئے نی تے چھکوا گن بھیڑ تو تیرے آج تا تو لانک ولائی ونج کالو سیاں بھیڑ
میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، اے رون رون واسے چ نہیں ہوندا، دل رون تا اکھ وسدی ہے، تیرے ڈاڑے مجبوریاں بیان کیتیاں، بیبیاں دے اندر آو سیدہ دے اماں دی جائی میریاں مجبوریاں، سیدہ دے میں کو زخم ڈھیر نے، بیبیاں دے میں پٹیاں بدن دی بچپن تو ہے لاکاں، تواری محبت تو پڑھدا کھڑا ممبر تے کھڑا، یقین منائے میرے وچ پڑھن دی طاقت نہیں، میں پہلے دس ہے، لیکن آخری مکانے دی پی الاند تے ایتھے مکاونا چاہندا، کیونکہ پردے دے اندر میری ماواں بہناں یا بیٹیاں نے اتنا ڈیر نہ پڑھا جو کہیں دی دھی بہن کو رائے اندھیرا تھی ونے، بہادر پورا لو اگر انہ کو اندھیرا ہو ہی گیا ایک فرق ہے، ایک تا انہ دا پند تھوڑے دوجا وارث موجود ہیں، ای مجلس وچ کچھ پردہ دار ایو جے آئے ہوئے کنا شام ولنے، آفرین آفرین، کنا جنت البقیع ولنے، کنا قوم دیا پہاڑیاں چ ولنے، سیدہ دے پٹیاں بدے سے جو ماں دی چادر بچائی کھڑی، میرے زخمہ جو رات تے رہتے تیرا تسغر پیاسا مارے آگی ہے، پانی کی تو گن سے بیویاں دے اندر آکھاں دی منت کریں دیاں، میری آکھاں واس پوزیں تیرے جینے راج کے روئی گن سا، تیرے زخم دوی ویسین میری حسرات مٹ ویزی، تیرے بعد کو رومن لے وینا، سیادہ دے اممہ دی جائی تو ایک وڈی مجبوری، سیادہ دے وڈیاں برداشت کرے سو متا میری معصومہ میرے زخم لے کے مر ونجے، کیونکہ دھیاں پیو دے زخم دے کے برداشت نہیں کر سکدی، میں چار چار ہنجو تہاڈے واسطے مسافر شام سہن تو پندا، چار چار ہنجو تیری ہنج نہ آوے، میں شبیر دے روزے دی جالی نہیں چومی، جی میں کھڑی آئی آدھی اداری میں کچا ملکہ حبا چاہ کے ستویں کنات تو بلند کی تے پیو درے کیا دیے بابا میں کو پتے تیرے سینے تے سمن دی جا کوئی نہیں، اندھیرا مت بھیڑ مر ونجی، جے مر گئی تا ہر شے مر ویسی، اگلی جڑی بھائی عابد حسین میرے امام مجبوری دسی ہے دھرتی کربلا ہل گئی، شہیداں دی لاشاں کھائی گا زمین تو چویل آسمان ہل گئے، او بندہ کیڑا جہدا سینے تے نہ آوے، قبلہ شاہ جی اگلی بہو وڈی مجبوری دسی ہے تیرے نال، اللہ دی قسم ہے بی بی آدھی اندھیرا، شبیر فرمائے دے اماں دی جائی جڑے ٹائم دا لتا ہے میرا جرنیل، مسلمان دے حوصلے ود گئے، ولا ولا میں کو دل بھڑا دے اولے نہ گلے، او بیرا بیرا، اللہ مان کرن ماتم کرنا ماتم، اللہ تعالی ماتم قبول کرے، ماتمی ازادارو شبیر اندھیرا ہے، بہنا کیو جی پوشاک پوائیے تیرے لالے کو، آدھے کھڑے نالیا کوئی ہو جی پٹی پرانی پوشاک دے،
بڑی عبادت ہو گئی، ایک یا ڈیڑھ منٹ بک آیا میرے پاس سے دیکھیں غرض کی آئی، غرض یہ آئی حسین جان دے آئین میں مری ونجنے، میری لاش تے میریاں بھیڑیاں ونے، قیمتی لباس نہ ہوئے، میرے میت قریان نہ کریں، وقت میرا توالے ہوتے سوال ہے جڑے سید بیٹھے ہو میں معافی منگتا، اتنا پھٹا پرانا لباس آئی، وقت مسلمان تیر نال تیر مارے، نیزے نال نیزہ مارے، لکھا زخم حسین دے کمیز دے، توالے ہوتے سوال ہے انہاں بغیرتا حسین دے بدن تے رانڈ تے یلا کتے، یہ ہونے مجلس مک ویسی تے گھریں وال ویسے ترلا کیوں کریں دا کھڑو تا چار ہنجو آ وے میرے حصے تے رو بیٹھو دو دو ہنجو ہر آزادار دی آ گئی ادن اما دی جائی میرا سلام بی بی آ دی تو جو ویندے اسا کہندے سارے او خیمے دے دروازے تے آو کڑے جڑے خیمے دے اندر اللہ دی غیرت ستی پئی آئی حکال مار کے آدر میری پیاری نو میرے پتر دا کیا حال ہے آدھی چاچا گئے گئے لے اٹھی بندے یہ کچھ آدھے آئے پپی آئے شام ہن رلے ہو جی حق بنتا کرنا ماتم ماتمی ہو جاد بیمار پتر دے سر تلے ہاتھ رکھے آئی شبیر آسرا دے کے اٹھائے کنڈ والے پاسوں گل لائے رو رو کے پیا دن بنیاد میری زندگانی دی میں نوکرا میں نوکرا تے تسکین شبیر دے آدی او تے کھوں وال وال آئیو پارتا دے دا انہا اجڑ گیا پھپی آدی جیڑے ماتمی دے ہاتھ سینے تے آگئے سار چوائے ماتمی ازادار و راجل لے تیرا دادا حسین آدل رکھے چوکھا خیال رکیہ اللہ مان اللہ مان میں نوکر آکھ لیے او بندہ کیڑے جیدہ حسینے تیرا آوے آکھ لیے پیو دے پاس ریٹے سار تو جا کے پہرا تائیں خون لگاوے آدھر بابا غسل کری دے آئیو نال پانی دے رات نال کیوں آئے داتو او شاہ فرمایا عابد بچڑا تن لال تی آئے زخماتو سیدہ دا ہاتھ کیڑا جڑا سینے تناوے آدھر میں چکان لگا پال برچی